مکاشفۃ القلوب کے امام غزالی رحمہ اللہ رنبنے باب لگئی دا ہم باب لاندی او داغتا طریقہ دا چکر باب لگئی نو دا ہم باب دا مسائل نمخ کی دا خلقو دا اطمینان دا پارہاغان دا درود شریف یو روایت ضروری نقل کئی آغا فرمائی وی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی چکل زمائے امتی کہاغا زنانی کا سڑائی کا ورکوٹے کا غٹی او آغا یو پر درودی پاک ہوئی وی اللہ جل جلالہ دا عرش دلان دی یو پرشتہ پیدا کرے دا او دا ہم پرشتی سر دا عرش معلا دا لان دی لگی او خبید اون ازمکن لان دی لگی یو پر پا مشرق باندے او پر پا مغرب باندے لگی او بیا فرمائی وی دقا مرغی چی اللہ جل جلالہ دا پرشتہ پیدا کرے دا دا مرغی پا شکل باندے وی دا دی پا دی دو پرونو کی دومرا وزنی دی چی دا امت بلکہ دا تمام مخلوق برابر اللہ جل جلالہ آغی تا دومرا پرونا ورکڑے دی وی چی کل زمائی امتی درود پاک یوں پہ روئی وی اللہ تعالیٰ آبا پرشتی کا حکمو کی چی دا نور پا سمندر کی حپاشا حپاوخ و بیا روزا او بیا دا اخبری وزر اسرنڈا چی کل دا اخبری وزری دا مخلوق برابر پرون ورکی وی چی کل دا پر اسرنڈی وی دا ہر یو پرن یو قطر پریوزی دا ہر قطرین اللہ جل جلالہ یو پرشتہ پیدا وی ہاں پرشتی چی پیدا شی دا ہاں قبرونا وی آغا دا دق درود ویون کی دا پارا پر دورز قیامت پوری دا اللہ جل جلالہ بارگاہ کی استغفار. سبحان اللہ.